الله وبركاته. إن الحمد لله الحمد لله الذي على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا وصلى الله على سيدنا محمد وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نبئ عبادي أني أنا الغفور الرحيم.
كما قال الله تعالى في مقام آخر إن رحمة الله قريب من المحسنين. تو رحیم ہے تو کریم ہے مولا، تیری ذات سب سے عظیم ہے، تو کرم اپنا عطا ہم کو، تیری رحمت پہ ہم کو یقین ہے۔ اور میں تو ناداں ہی تھا، دانستہ کیا نہ کیا، لاج رکھ لی میرے اللہ نے کہ مجھے رسوا نہ کیا، بات دل کی تھی اور دل میں رہی، کام ہو بھی گیا، ایسا کون ہے جس نے زبان کا تکلف بھی گوارا نہ کیا۔ اللہ تعالی دی نہایت ہی مختصر حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء، امام کل فخر رسول، نبی رحمت، رحمت دو عالم، آقا کائنات، حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، اور نہایت ہی واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین، روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے واسطے نجات دا سبب بنائے، اور جو میں بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سبنا نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات دی وقار، اللہ تعالیٰ دی خاص رحمت اور دی عنایت کہ پروردگار عالم نے ایک مرتبہ رمضان المبارک دیاں بہاراں ساڑے مقدراں دے اندر پھر فرمائین۔ میری دعا ہے اللہ تعالیٰ سانو رمضان المبارک دی صحیح معنی دے اندر قدر کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات دی وقار، رمضان المبارک دا مہینہ بابرکت اور پر رحمت مہینے، اس رحمت والے مہینے دے اندر اللہ تعالیٰ اپنے بندیاں تے بے بہا بے شمار رحمتہ فرما دے۔ ویسے تے قرآن بھی رحمت بن کے آیا، رمضان بھی رحمت بن کے آیا، حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بھی رحمت بن کے آئی، لیکن ساریاں رحمتاں ایک پاسے اللہ تعالی دی رحمت
اتنی کو وسیع رحمت ہے. بلا تمہید اپنی بات نو شروع کرنا چاہنا. بخاری شریف دی روایت ہے, توجہ کر دیا جانا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اس روایت راوی نے بیان کر دینے, میرے آقا علیہ السلام تشریف فرما اینڈ کر کے میرے محبوب دے سامنے چاند ایک قیدی پیش کیتے گئے. انہاں قیدیاں دے اندر ایک بی بی ایدہ بچہ گم ہو گیا. میرے آقا علیہ السلام دے سامنے اے بچی انج کر کے اے جناب بی بی انج کر کے دوڑا لگان دی پھر دیئے, کتے جناب اس بچے نو پکڑ کر کے پیار کر دیئے, کتے اس بچے نو پکڑ کر کے پیار کر دیئے. دیوانہ وار لب دی پھر دیئے میرا بیٹا مل جائے. پتہ جنہ کائنات والے ماں پیانو اولاداں نل وکھری پیار ہویا کر دینے. جڑا پیار ماں باپ اپنی اولاد نل کر سکدے, کائنات دے اندر کوئی ایسا بندہ نہیں جڑا کسے نل پیار کر لوے. میرے آقا علیہ السلام منظر ویکھ دے پینے, اچانک اس بچے اس بی بی دا بچہ مل جان دے. بی بی نے چکیا تے دنل محبتاں کرنیاں شروع کر دیتیاں, پیار کرنا شروع کر دیتا. میرے آقا علیہ السلام سے خوابہ والمخاطب ہوئے. آقا فرماندے نے میرے صحابہ کیا اے عورت اپنے بچے نو آگ دے اندر سٹنا برداشت کرے گی؟ صحابہ کہندے نے سونیا انج کیویں ہو سکدے, اے تے تڑپ تڑپ کے بلک بلک کر کے اپنے بچے نو ڈھونڈ دی تے تلاش کر دی پئیے. اے محبوب سونے اپنے بچے نو کیویں آگ دے اندر سٹے گی؟ میرے آقا فرماندے نے پھر سن لو, کائنات دا رب جویں عورت اپنے بچے نال پیار تے محبت کر دیے, کائنات دا رب اے دے نالوں کئی حصے ود کے اپنے بندے نال پیار کر دائے. اللہ اکبر اللہ. یار ماں دا پیار ایک پاسے تے میرے رب دا پیار ایک پاسے. میں انج کر کے سمجھایا کرنا وا, میں کہنا بیٹے دے پیر دے اندر کنڈا لگے تے ماں کولوں برداشت نہیں ہوندا, بیٹے دے چوٹ لگے تے ماں کولوں برداشت نہیں ہوندا. جویں ماں کولوں دکھ برداشت نہیں ہوندا, ایویں میرے رب کولوں اپنے بندے دا جہنم دے اندر جانا برداشت نہیں ہوندا. اللہ اکبر اللہ. اینڈ کر کے ایک دن ایک ماں بیٹا بیٹھے نے تے بیٹا اچانک ماں وال مخاطب ہوئے, کہندے امی میں جنت دے اندر جاواں گا یا جہنم دے اندر جاواں گا؟ اللہ اکبر اللہ. نال خود ہی کہہ چھڑ دے امی میں جنت دے اندر جاواں گا. تے ماں کہندی اے پترے تو ساری برادری نو تنگ کر چھڑے آئے, رشتہ دار سارے تیرے کولوں پریشان نے, ہر برا پھیل تیرے اندر پایا جاندا ہے. اللہ اکبر اللہ. بیٹے نے گل سنی نہ تے دوڑ کر کے جا کر کے اگ دا انگارا چک کے اپنی ہتھیلی تے رکھ لیا. ماں دا دل مٹھی دے اندر آ گیا, دوڑ کر کے انج کر کے جناب انگارا سٹیا تے پتر نو سینے نال لا لیا. تے بیٹا بول کر کے کہندے ماں او تو کیویں کہنیے میں جنت دے اندر نہیں جا سکدا, آ چھوٹا جیا انگارا میں ہتھیلی تے رکھے تیرے کولوں برداشت نہیں ہویا. میرا رب تے 70 ماواں نالوں ود کے پیار کر دے, مینوں سارے دے سارے نو کیویں جہنم دے اندر سٹ دے گا؟ اللہ اکبر اللہ. اللہ نے تے اپنے محبوب کولوں اعلان کروا دیتے, فرمایا سونیا اعلان کر دے نبے عبادی انی انا الغفور الرحیم. اللہ
اللہ اکبر اللہ فرمایا سونیا اعلان کر دے سونیا کائنات دے لوگاں نو خبراں دے دیو میں اس بات دا ترجمہ کریا کرنا وا میں کہنا میرا رب کیڑا چاندے سونیا شرابیاں نو پیغام دے دیو سونیا زانیاں نو پیغام دے دیو سونیا سود کھان والیاں نو پیغام دے دیو سونیا برائیاں کرن والیاں نو پیغام دے دیو نبی عبادی انی انا الغفور الرحیم فرمایا آجا او زانیہ آجا میرے در تے آجا آ کر کے گناہاں دی معافی منگ لے میں غفور الرحیم آجا شرابیا شراب تو توبہ کر لے میں غفور الرحیم او یا بدکارا بدکاریاں تو توبہ کر لے میں غفور الرحیم کائنات طرف آوازاں لگا لگا کے کہندا پہ میری رحمت دا دریا وگدا دریا بھی بے بہا وگدا او میری رحمت دا دریا وگدا دریا بھی بے بہا وگدا میرے در تے آ کے بہ جاؤ اتھو جھولیاں بھر کے لے جاؤ او تسی جرماں دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو میں معاف کراں میں معاف کراں رحمت دیا آباداں میں معاف کراں میں معاف کراں میں پاپیاں دے دل صاف کراں قال اللہ تعالی قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ اکبر اللہ فرمایا اے میرے محبوب سونیا اعلان کر دے پیغام دے دے ان توجہ کر دیا جانا یار آج تو پہلا تو اس آیت دا ترجمہ بڑے بڑے علماء کرام تے شیخ الحدیث کو سنیا ہوئے گا آج میں فقیر اس آیت دا ترجمہ کرنا چاہنا ذرا توجہ دل سن دیا جانا اللہ فرماندے نے قل یا عبادی الذین اوے سونے محبوبہ میرے بندیاں نو اعلان کر دے رب اے بھی تے کہہ سکدا سی کل عبادی الذین بندیاں نو اعلان کر دے رب نے محبت دا اظہار کیتا فرمایا میرے بندیاں نو اعلان کر دے یا عبادی الذین اللہ فرماتے نے میرے بندیاں نو اعلان کر دے اللہ اکبر اللہ ربا تیرے کیڑے بندے نے جڑے ہر وقت تیرے سامنے سجدے دے اندر ڈگے رہندے نے جڑے ہر وقت تیرے کولوں ڈردے رہندے نے فرمایا اوتے میرے بندے گئے ہی نے فرمایا الا انفسہم اسرفوا علی انفسہم فرمایا اونا میرے بندیاں نو اعلان کر دیو جڑے ظلم کر بیٹھے نے اپنیاں جاناں تے جڑے دیاتیاں کر بیٹھے نے اپنیاں جاناں تے اللہ کی پیغام دینے ربا کی اعلان کرنے لا تقنطوا من رحمت اللہ فرمایا میری رحمت تو نا امید نہیں ہونا فرمایا ان اللہ یغفر الذنوب جميعا بے شک میں سارے گناہاں نو معاف کرنے والا ہاں کیونکہ میریاں صفتیں نے انہ هو الغفور الرحیم اللہ
اللہ اکبر اللہ فرمایا میں بخشن والا مہربان ہاں۔ ہن توجہ کر دیا جانا، قرآن تے غور کر دیا جانا، اللہ اپنے بندے تے کنا مہربان ہے، اپنے بندے نال کنا پیار کر دے۔ اللہ دی قسم قرآن اٹھا کر کے ویکھ لے، رب نے لفظ رحمان قرآن دی اندر 57 مرتبہ استعمال کیتے، لفظ رحیم رب نے قرآن دی اندر 114 مرتبہ استعمال کیتے۔ رحمان دا معنی رحم کرن والا، رحیم دا معنی بہت زیادہ رحم کرن والا۔ یہ تو پتہ چل دے میرا رب اپنے بندیاں تے کڈا مہربان ہے۔ امام شافعی رحمت اللہ کی تعالی 40 سال تک اللہ دیا رحیمیاں کریمیاں بیان کیتیاں، اللہ دی رحمت دے بیان کیتے۔ اللہ اکبر اللہ اچانک ایک دن خیال آیا میں روزانہ اللہ دی رحمت بیان کردا رہنا، کیوں نہ انج ہوئے میں اللہ دا غضب بیان کراں، جہنم دیاں تے قبر دیاں سختیاں بیان کراں۔ ان کر کے نہ عذاب رب دے دسنے شروع کر دیتے۔ 1.5 سال دارسا گزریا نا، جنہیں جنہیں وعد کر دے جاندے نے روزانہ جناب قبر جنادے اٹھ دے جا رہے نے۔ اس قدر لوگاں دے دلاں تے اثر ہویا ہے نا عذاب سن کر کے۔ اللہ اکبر اللہ ایک دن رات نوں لیٹے نے تے خواب دے اندر اشارہ ملیا، او امام شافعی تو میرا غضب بیان کرنا شروع کر دیتا ہے، کیا میری رحمت مک گئی ہے؟ اللہ اکبر اللہ 40 سال تک اللہ دیا رحمتاں بیان کیتیاں، اللہ فرماندے نو امام شافعی تو میری رحمت بیان کرنی بس کر دیتی ہے، کیا میری رحمتاں مک گئیاں نے؟ نانا۔ اللہ اکبر اللہ بخاری شریف دی روایت ہے، میرے محبوب علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے اللہ نے جدو رحمت نو پیدا کیتا نا، رحمت دے 100 حصے کیتے، 99 حصے اللہ نے اپنے کول رکھے، ایک حصہ دنیا تے بھیجیا۔ اللہ اکبر اللہ ویکھ رب کڈا مہربان ہے، کڈا پیار کر دے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کو روایت دے راوی نے بخاری شریف دی روایت ہے، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، وہ توجہ کر دیا جانا یار آج میرا تیرا پیار رب دے نالوں ختم ہو گئے، لیکن میرا رب آج بھی انجی تیرے نال پیار کر دے جویں پہلے کردا سی۔ اللہ دی قسم میرے رب دیا رحمت آج بھی انج وسدیاں نے جویں پہلے وسدیاں سن۔ آج سن حدیث تے اپنا ایمان دادا کر لے، میرے رب دا تیرے نال پیار کینے۔ میں ایک گل کریا کرنا وا، ملک پاکستان دا کوئی ایسا کونا نہیں جتھے رب دا دل نہ دکھایا جاندا ہوئے، کوئی ایسا لمحہ نہیں جتھے رب دیاں نافرمانیاں نہ کیتیاں جانی جاندیاں ہون، لیکن میرا رب پھر بھی ادھی راتی آسمان دنیا تے آ جاندے۔ میرے آقا فرماندے نے میرے اللہ آسمانہ تے پہلے آسمانہ تے آ کر کے فرماندے نے میں یدعونی فاستجب له من يسألني فأعطيه ومن يستغفر لي فاغفر له۔ اللہ اکبر اللہ اللہ فرماندے نے غیر کوئی مینوں پکارن والا، وہ بے شک سارا دن میریاں نافرمانیاں کردا رہیا ہے، پچھلی رات دا وقت ہے، آ میرے سامنے ہاتھ پلا تینوں اولاد دیاں لوڑاں نے میں اولاد دے چھڈاں، تینوں مال دیاں لوڑاں نے میں تینوں مال دے چھڈاں، تینوں عزت دیاں لوڑاں نے میں تینوں عزت دے چھڈاں، تینوں کوٹھی تے بنگلے تے گڈیاں دیاں ضرورتاں نے میں دے چھڈاں۔ فرمایا تو میرے کلوں سوال کر میں عطا کراں گا، تو میرے کلوں بخشش مانگ میں معاف کراں گا۔ اے ادھی راتی رحمت رب دی تے کرے بلند آوازاں، بخشش منگنے والے کارن کھلا رحمت دا دروازہ۔
اللہ کو اکبر لا آتے سے پچھلی رات دا وقت ہوئے ان کر کے رب دے در تے آ کر کے بیٹھ جائیں اور رب دے سامنے خط چک لویں تے انج گیا کرے اے وڈیاں میرا والیا سائیاں تے رب غریب نوازا اپنے بدلے کرم تھی کھولی تے رحمت دا دروازہ اپنے بدلے کرم تھی کھولی تے رحمت دا دروازہ اور ترلے پایا کر رب دے رحمت دا می با خدایا تے باغ سکا کرے ہریا بوٹا سے امید میری دا تے کر دے میوے بھرے بوٹا آس امید میری دا تے کر دے میوے بھرے عاجز بن کے کیا کرے ایک گناہ میرا دنیا ویکھے تے دے دے سے نکالا لاکھ گناہ میرا مولا ویکھے تے پردے پاون والا اور 100 باری میں توبہ کی تھی 100 باری میں توبہ کی تھی تے میں خوابے اعتبارا تیرے بدل کرم تھی مولا تے آساں رکھن والا آسمانہ تو آدن دی ان رحمت اللہ قریب من المحسنین اللہ اکبر اللہ میری رحمت نیکوکاران دے قریب ہے اللہ جدو بندہ رب دے سامنے آ کر کے چک جان دے نیکیاں کر دے رب نو بڑا چنگا لگ دے ایک بخاری شریف دی روایت تیرے سامنے پیش کرا آج جنیاں روایتاں میرے سامنے آندیاں پئیاں نے بخاری نظر آندی پئی ہے اللہ اکبر اللہ حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میرے آقا علیہ السلام نے فرمایا بنی اسرائیل دا ایک بندہ ایڈ کر کے ساری زندگی گناہاں دے اندر گزار دیتی رب دیاں نافرمانیاں تے بغاوتاں دے اندر گزار دیتی ایڈ فرشتہ روح قبض کرنواتے آیا نا اور روح نکلی تے کائنات رب دے کونو سوال کر دے وہ میرے بندے 10 پوری زندگی دے اندر کوئی نیکی بھی کیتی ہے اللہ اکبر اللہ ایڈ کر کے سوچاں دے اندر گم ہو گیا بندے نو پتا تے بندے میں کی کر داریاں ہر ایک بندے نو اپنی کرتوتاں دا پتا گندے اینڈ کافی دیر سوچن تو بعد کہندے کائنات ربا صرف ایک کوئی نیکی ہے میرے کول اور کچھ بھی کوئی نہیں وہ بول میرے بندے کیڑیاں نیکیاں کر کے آئے عرش والی ربا میں کاروبار کردا سا کاروبار کر دیا اگر کسے کو پیسے لینے ہویا کر دے سن اگر امیر گندا سی دے کولے پیسے نہیں سی گندے تے مخلق دے چھڑدا سا اگر غریب گندا سی تے انہوں معاف کر چھڑدا سا اللہ اکبر اللہ رب دی رحمت جوش دے اندر آئی اللہ فرماتے نے میرے بندے میں تے اگے اپنے بندیاں نال بڑا پیار کرنا تو میرے بندیاں نو معاف کردا رہ جا تینوں معاف کر کے جنت دا ٹکٹ عطا
کر چھڑیا ہے اللہ اکبر اللہ ایڈے تو ود کے رب دیاں رحمتاں کی ہون گیاں میرا رب تے بخانے لب دے میرا رب تے ویندے میرا بندہ کتے کوئی ایک ہی انج دا کم کر چھڑے کہ میں معاف کر چھڑا اللہ اکبر اللہ سننا میرے محبوب دا کو اور فرمانے یہ بھی بخاری شریف دی روایت ہے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ روایت راوی نے بیان کر دینے ایک دن میرے آقا علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا ان کر کے اللہ تعالیٰ اپنے بندیاں نو حساب و کتاب کردہ ہوئے گا حساب و کتاب لیندہ ہوئے گا ایک بندہ انج کر کے رب دے سامنے آئے گا میں کہنا کاش ایسا میں انہاں بندیاں دے اندر شامل ہو جائیے انج کر کے رب انہوں اپنے جناب پردے دے اندر ڈھانپ لوے گا اللہ اکبر اللہ پوچھن گے میرے بندے تو فلاں گناہ بھی کیتا ہے جی رب سونے آوی گناہ کیتا ہے اللہ کہن گے تو آوی گناہ کیتے جی سونے ربا آوی گناہ کیتے جدو سارے گناہاں دا اعتراف کر لوے گا دل دے اندر سوچے گا خیر میں کی کر بیٹھا میں تے اپنے پیراں تے خود کلہاڑی مار بیٹھا کی بڑے گا میں تے مارے آگیا ماں اللہ فرماندے نے میرا بندہ پریشان نہ ہو اللہ فرماندے نے انی استرتو علیکا فی الدنیا وانا اغفرغا لک اليوم میرے بندے آج میں اپنے پردے دے اندر تینوں اس واسطے لے میں دنیا تے بھی تیرے گناہاں تے پردے پاندہ رہا آج بھی تیرے عیبات تے پردے پا کر کے تینوں جنت عطا کر چھڑے آوے اللہ اکبر اللہ میرے رب دیا رحمتاں میرے رب دیا رحمتاں بے بہا رحمتاں نے اللہ اکبر اللہ رب دے سامنے منگیا کرے ان کر کے ہاتھ پھیلا لیا کرے اور کیا کرے شہنشاہ الہا شہنشاہ الہا جہانا دیا خیر مگنا میں تیرے دربار چوں شہنشاہ الہا جہانا دیا خیر مگنا ہمیں تیرے دربار چوں صدقہ اپنی کریمی دے مالکا صدقہ اپنی کریمی دے مالکا خالی جاوان میں تیرے دربار چوں شہنشاہ الہا جہانا دیا تیرے در تے کیسے سوالی کھڑے شان والے نے رتبے او خالی کھڑے تیرے در تے کیسے سوالی کھڑے شان والے نے رتبے او عالی کھڑے انبیاء نال ملکاں دے والی کھڑے منگنے آئے نے تھی او سنسار چوں شہنشاہ الہا جہانا دیا خیر منگنا ہمیں تیرے دربار چوں تیرے بن میرا مشکل کشا کون ہے سب داتا تے حاجت روا کون ہے تیرے بن میرا مشکل کشا کون ہے سب داتا تے حاجت روا کون ہے سنتا دکھیاں دل تے جا
کون ہے کون کڈدا غماں دی ہر غار چوں اللہ اکبر لا جدو بندہ رب دے سامنے ان کر کے تلے پاندے اللہ فرماندے نے میرے بندے یہ تو میرے در تے آئی گیا ہے میرے سامنے سر جھکا لے جاؤ میں تیری زندگی دے سارے گناہاں نوں نیکیاں دے اندر تبدیل کر دیتے اللہ اکبر اللہ حدیث سننا میرا رب اپنے بندے نال کنا پیار کر دے کنیاں محبتاں کر دے میرے آقا نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا این کر کے اللہ دو بندیاں نو فرمان گے ان تالیق العبدین النار دو بندیاں دا حساب و کتابے ودن نامہ اعمال خون تو بعدے اللہ فرمان گے انہاں نو جہنم دے اندر سٹ دیو نا دعا کر اللہ تعالیٰ میں نو تینو جہنم دیاں سختیاں کلوں بچا لوے جہنم دیاں غور ناکیاں کلوں بچا لے ریاضہ فرمان دے جدو رب دی طرفوں اعلان ہوئے گا جاؤ جہنم دی طرف چلے جو ایک انج کر کے دوڑ لگا دے گا جہنم دے والے ایک انج کر کے آہستہ آہستہ ترے گا نال مڑ مڑ کے ویندا جائے گا اللہ دعا بندیاں نو روک کر کے فرمائے گا اس بندے نو پوچھے گا جن نے دوڑ لگا دیتی اللہ فرمان دے نو میرے بندے تینو سامنے آگ نظر آندی پئیے سامنے جہنم دیاں سختیاں نظر آندیاں نے میرا حکم سنن تو بعد فوراں دوڑا لگا دیتیاں نے یہ دی وجہ کی ہے رو کر کے اردا کر دے ربا سونیا ساری زندگی تیریاں نافرمانیاں کیتیاں نے میں کیا چلو زندگی دی اندر تے کوئی فرما برداری نہیں کیتی آج رب دا حکم جلدی جلدی من لوا ہو سکتا رب میں نو اس وجہ کر کے معاف کر دے وے اللہ اکبر لا رب دوسرے بندے نو پوچھ دینے میرے بندے انہیں تے دوڑا لگا دیتیاں سی تم مڑ مڑ کے کی پیچھے ویکدا سی بار بار پیچھے کی ویکدا سی اے بول کر کے کہندا ربا تیرے بندے دنیا تے قرآن دیاں تا پڑھ کے سناندے سن قل یا عبادی الذین قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ اکبر اللہ سونے آج دہشت ناک دن والے دن میں تیرے رحمت تو نا امید نہیں اللہ فرماتے ہیں میرے بندے جتن نہیں رحمت تے ایڈا مانے وہ دوسرے بندے نو اللہ کہندے نے جے تو آج جی فرما بردار بن گئے میں تے اگے باغانے لبنا اپنے بندے نو معاف کرن دے اللہ فرماتے ہیں جاؤ میں تغانو دوانو معاف کر کے جنت عطا کر چھڑے آئے اللہ اکبر لا کڈا مہربان رب رب دی رحمت تو نا امید نہیں ہونا چاہیے رب دی رحمت دا دامن نہیں چھڑنا چاہیے اگر بے اولاد تے پریشان نہ ہویا کرے نا امید نہ ہویا کرے اللہ دی قسم جڑا رب زکریا نو بڈھے وارے اولاد دے سکدے تینوں بھی عطا کر سکدے میرے رب دیاں مردیاں او دی رحمت تے امید رکھیا کرے آئے کلا دا پیغمبر اللہ دی قسم 40 سال روندا رہا لیکن رب دی رحمت دا دامن چھڑیا نہیں چھڑیا ایک کون پیغمبر حضرت یعقوب علیہ السلام اینڈ بیٹیاں نے داؤ لگا کر کے پیارے بیٹے حضرت یوسف علیہ السلام نو لے گئے کنویں دے اندر سٹ دیتا حضرت یوسف علیہ السلام وک دے وقت آیا رب نے عزیز مصر بنا دیتا ہے ادھر حضرت یعقوب دیاں رو رو کے اکھاں سفید ہو گئیاں نے قرآن بیان کر رہے وَتَوَلَّا عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَا عَلَى يُوسُفَ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ قَدِيرٌ بیٹے
بیٹے دی جدائی دے اندر غدر تے یوسف تے اکھاں دی بنائی دی کھو چکے نے رو رو کے رب دے سامنے برا غال ہو گئے اکھاں دی بنائی چلی گئی ہے اللہ اکبر اللہ این کر کے ایک دن جناب جدو غدر تے بنیامین کنان دے مصر دے اندر رہ گئے نا تے واپس بیٹے آئے تے غدر تے یوسف علیہ السلام دی جدائی نے تے پہلے بڑا پریشان کیتے ہن غدر تے بنیامین دیاں بھی جدائیاں پہ گئیاں نے تے اللہ تے پیغمبر اپنے بیٹیاں نو تیار کر دینے اور کہندے کی نے میرے پترو چلے جو رب دا قرآن بیان کر فرمایا یا بنی اذهبوا فتحسسوا من یوسف واخیہ ولا تیأسوا من روح اللہ انہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون۔ اللہ اکبر اللہ۔ حضرت یعقوب علیہ السلام انہیں کو پریشان ہوئے بیٹیاں نو قریب بٹھا لیا توجہ کرنا قریب بٹھا کے کہنے نے پتر اگے تے یوسف دی جدائی نے دل نو زخمی کر دیتے اسی بنیامین بھی اتھے چھوڑ آئے جے تے اللہ دے پیغمبر کول بٹھا کے کہندے کینے اذهبوا فتحسسوا من یوسف واخی پتر جاؤ یوسف نو تے بنیامین نو تلاش کر کے لے آؤ۔ اللہ اکبر اللہ پر آپ پہلے بھی تلاش کر دے رہے نے لیکن ایتھے کی مسئلہ بڑے حضرت یعقوب علیہ السلام نے دوبارہ تو ایک گل کیوں کہی ایک گل نال ہور بھی کہیے جڑی تیرے میرے واسطے امید دا پیغام ہے جڑا میرے تیرے واسطے رحمت دا پیغام ہے۔ اللہ دے پیغمبر حضرت یوسف کہندے نے پتر چلے جاؤ لب دے بھی جایا جے ولا تیأسوا من روح اللہ رب دی رحمت تو نا امید نہ ہویا جے 40 سال ہو گئے نے پتر نو گواچے نو تے نبی دا عقیدہ کڈا پختہ کڈا یقین کامل ہے رب دی رحمت تے کہندے نے رب دی رحمت تو نا امید نہ ہویا جے مینو رب دی رحمت تے کامل یقین ہے رب میرے دوویں پتر واپس کر دے گا۔ اللہ اکبر اللہ نال دس بھی دیتا کہندے نے ولا ییأس من روح اللہ الا القوم الکافرون رب دی رحمت تو نا امید ہو بندہ ہوندا ہے جڑا کافر ہوندا ہے جڑا رب والا بندہ مسلمان بندہ رب دی رحمت تو نا امید نہیں ہوندا۔ ان اللہ دے پیغمبر دی امید نو رب نے کیسا رنگ لایا اللہ اکبر اللہ پتر جدو گواچیا سی نا چھوٹا جیا بچہ سی تے رب نے امید نو کیسا رنگ لایا توجہ کر دیا جانا الہ العالمین نے فرمایا پروردگار عالم دا قرآن اس بات دا اعلان کر رہے ادھر ویر چل دے جناب حضرت یوسف علیہ السلام کھل گئے نا جا کر کے کہتے نے قالو یا ایوہ العزیز مسنا و اغلنا الذر وجعنا ببضاعت مزجات فأوف لنا الكيل اللہ اکبر اللہ نالے امید دا پیغام دے دیتا ہے نالے ایک خط تحریر کر دیتا ہے خط جناب لے کر کے حضرت یعقوب دے بیٹے حضرت یوسف کوڑے پہنچے نا سب تو پہلا جا کر کے اپنی کفیت بیان کی تھی وہ عزیز مصر ساڈا تے حال بڑا برا ہو گئے بڑی پریشانی دے اندر دن گزر دے پہنے اگر ہو سکے تے ساڈے تے رحم کر کے مہربانی کر کے تو جانات عطا کر دے اور دوسری گل ہے کہ ساڈے بابے نے اسن ایک خط دتا ہے پڑھ لے تے خط دل تے لکھیا کیے مولانا عبدالستار مرحوم رحمت اللہ علیہ بڑی پیاری گل کر دے نے حضرت یعقوب کہندے نے میں بردن دی سہاق نبی دا تے جس دی شان ہو چیری ابراہیم خلیل ربانا تے جد مبارک میری پڑھ بسم اللہ اس تو پچھے لکھ
لکھا سلامت سانو اے بادشاہ ملک مصر دے تیرا یاد نہ نام اسانو باپ نو کی پتہ ہے میرا پتر ہی میری چٹھیاں پڑھدا پہ آئے اے بادشاہ ملک مصر دے تیرا نام نہ یاد اسانو اور اپنے دکھ دا اظہار کر لگے نے کہندے نے اول یوسف دل پر جانی تے اکھیاں دی روشنائی اے کھیڈن گیا نہیں واپس آیا تے سانو خبر نہ گئی جنگلاں وچ بگیاڑا کھادا تے ساڈے دل دا جانی کرتا اس دا خون دا بھریا تے ساڈے کول نشانی جو کچھ اس دے بورے وچوں تے نکلیا نال تو ساڈا او عزیز مصر بنیامین دے بورے دے اندروں جڑا سامان نکلے ساڈا کامل یقین ہے بنیامین میرا پتر ہے وہ چور نہیں ہو سکتا جڑی نبیاں دی اولاد ہوندی ہے چور نہیں ہوندی جو کچھ تس دے بورے وچوں نکلیا مال تو ساڈا اے کم بنیامین نہیں کیتا تے ہے ایمان اساڈا اگے درد پراتی یوسف دے حدوں پار لگایا تساں دوبارہ بالتی اوپر کماندہ بالڑ پایا عزیز مصر میں گئی اپنے پتر یوسف نو لب لب کے اپنی اکھاں دی بنائی ختم کر چکیا تسی میرے بنیامین نو بھی رکھ لے اینج کرو نہ رہائی بھی دیتی ہوں میرے پتر نو اللہ اکبر لا حضرت یوسف اینج کر کے چٹھی پڑھ رہے نے لالے اکھاں دی اندروں آنسو بغائی جا رہے نے آسمان وال نگاہ چکیاں ایک کائنات دے ربا گھنتے صبر دے بندر ٹوٹ گئے نے مالکہ گھنتے بابے دیاں دکھی پریاں چٹھیاں آ گئیاں نے مالکہ گھن برداشت کوئی نہیں گھندا آسمان تو آوازاں دی میرا یوسف ہے میں ویویک دا پیاسا میرے یعقوب نے اج 40 سالاں بعد میری رحمت نو للکارے میری رحمت نو یاد کیتے جی آج میں اپنے یعقوب نو دے پتر نہ ملائے تے کسے میری رحمت تے یقین کوئی نہیں کرنا میرے یعقوب نے کہہ چھڑے انہو لا ییأسو بالروگ اللہ اللہ اکبر اللہ یہ یعقوب تے میں تو میری رحمت تو نا امید نہیں میں تینو پھر تیرا پتر بھی واپس دمانگا کلا پتر نہیں دیوانگا نال بھی مصر دیاں بادشاہتاں بھی عطا کر چھڑانگا اللہ اکبر اللہ شب غم بھی آخر بسر ہو گئی لو تڑپتے تڑپتے سحر ہو گئی جدو رب دی رحمت تے یقین ہوئے انجی سحر ہویا کر دیئے جو رب دی رحمت تے ایمان ہوئے رب ایمی امیدہ پوریاں کر دے اللہ تعالیٰ نے باپ بیٹے دیا ملاقاتاں کرا دی دیا پتہ کی چلے آئے جدو بندہ رب دی رحمت تے یقین کر دے رب 40 سالاں بعد باپ بیٹے نو ملا دین دے جڑا رب 40 سالاں بعد یعقوب نو پتر ملا سک دے تینو اولاد کیوں نہیں دے سکدا تینو رزق کیوں نہیں دے سکدا تیریاں پریشانیاں دور کوئی کیوں نہیں کر سکدا تیرے گناہ کیوں نہیں معاف کر سکدا اللہ اکبر لا شرط دے وے کہ تو رب دی رحمت تو نا امید نہ ہو اللہ فرمان دے نے ورحمتی واسعت کل شیء
فرمایا دنیا کائنات دے اندر جو کچھ بھی ہے سب تو زیادہ میری رحمت ہے۔ اللہ فرماندے نے وَرَحْمَتِي وَسِعَتْ كُلَّ شَيْءٍ، دنیا کائنات دے اندر جو چیز بھی ہے، دیکھو کڈے کڈے پہاڑ نے، کڈیاں کڈیاں جناب درخت دیاں بلندیاں، پہاڑاں دیاں بلندیاں، اللہ فرماندے نے جنیاں بھی وڈیاں چیزاں نے، انہاں ساریاں وڈیاں چیزاں تو میری رحمت وڈی ہے۔ اللہ اکبر۔ اللہ بندہ غور نہیں کردا، قرآن تے غور کرے نا اللہ دی قسمیں، ایک ایک جملے دے اندروں بڑا کچھ لب جاندا ہے۔ اللہ نے جدوں کلا لفظ بولے ہے نا تے پوری کائنات دنیا دے اندر جنی بھی یہ ساری آ گئی۔ اللہ پر ایڈی وڈی رحمت تے او مہربان داتا اپنے بندیاں تے کیوں نہ رحم کرے گا جدو بندہ رب دے سامنے آ کر کے روے گا۔ اللہ اکبر۔ اللہ بخاری شریف دے اندر بے شمار ایسے واقعات کہ ساری زندگی گناہاں دے اندر گزارن والے، ساری زندگی غلطیاں دے اندر گزارن والے ایک مرتبہ رب دے سامنے آ کر کے روئے، اللہ نے اپنی رحمت دے قلم پھیر کر کے انہوں نے معاف کر چھڑیا۔ اللہ اکبر۔ اللہ بخاری شریف دے اندر ایک بات موجود ہے، آخری بات تے اپنی بات میں اختتام لے کے جاواں۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، جنتی جنت دے اندر تے جہنمی جہنم دے اندر، آخری جنتی بندہ ان کر کے جہنم دے اندر نکلے گا، کدے سجے ڈگے گا کدے کھبے ڈگے گا، ان کر کے لڑکھڑاندہ تکے کھاندہ، جہنم تو باہر جدوں آ جائے گا دروازے دے اندر، سامنے جے کر کے ایک درخت نظر آئے گا، رب دے سامنے عرضاں کرے گا کائنات دیا ربا کتے اس درخت دے سائے دے تھلے بٹھا دے میں، دے تیریاں رحمتاں کیا باتاں نے مالک تیرا احسان ہے۔ اللہ ان کر کے فرمان کے میرے بندے جے میں تینوں اس درخت دے سائے تھلے بٹھا دے ماں تے خور کچھ تے نہیں منگے گا، اللہ سنے کچھ بھی نہیں منگا گا، اللہ اس درخت دے نیچے لے جان گے، جناب اس درخت دے نیچے جائے گا نا، تھوڑی دور ایک بڑا خوبصورت درخت نظر آئے گا، عرشاں والے ربا تیرے اگے کیڑیاں مشکلانے جے اس درخت دے قریب لے جائیں، اس درخت دے سائے دے قریب لے جائیں نا، اللہ فرماندے نو ابن آدم خون تے وعدہ کر کے گھٹے پر سوال کردہ پہ، اللہ تیری کیڑا رحمت کٹ چلی جس درخت دے سائے دے نیچے لے جائیں نا، اللہ فرماندے نے مڑ کے تے سوال نہیں کریں گا، اللہ سنے نہیں سوال کریں گا، اللہ تعالیٰ دوسرے درخت دے قریب پہنچا دیں گے، اوتے پہنچے گے نا تے سامنے کو خور بڑا خوبصورت درخت نظر آئے گا، جنت دے دروازے دے گے ہوئے گا، عرضاں کرے گا ربا سنیا کتے اس درخت دے قریب پہنچا دیں تے تیرا بہت بڑا احسان ہے، اللہ فرماندے نے خون تے وعدہ کر کے ہٹیا سے پھر مکر گیا ہے، اللہ اکبر۔ اللہ اللہ تیرے اگے کڑیاں تھوڑا نے، اللہ تیرے اگے کڑیاں مشکلہ نے اس درخت تک پہنچا دے، اللہ اوتے پہنچا دینے گے، انہیں دیا جدو جنتیاں دیا آوادائیں نیکنہ دی اندر پہن گیا، این جنتیاں باغ و بغار تیرون کا نظر آن گیا، اردہ کرے گا ربا سوڑیاں تیرے اگے کڑیاں مشکلانے جے جنت دی اندر داخل کر دے میں، اللہ اکبر۔ اللہ حضرت عبداللہ بن مسعود جدو حدیث بیان کر رہے مسکران لگ گئے، ساتھیاں نو کہندے نے یار تسی پوچھیا نہیں میرے کلو مسکرائے کیوں جے، ساتھی کہندے نے دسو کیوں مسکرائے جے، حضرت عبداللہ کہندے نے میرے آقا نے جدو یہ حکم فرمایا حدیث بیان کی تھی، آقا بھی مسکرا پے، آقا فرماتے نے میں مسکرایا کائنات دا رب بھی مسکرا پیا، اللہ اکبر۔ اللہ بندہ بار بار وعدہ بھی کردا رہا، وعدہ توڑدا بھی رہا، اللہ فرماندے نے میرے بندے کنی کو جنت چاہی دیئے، آج نہ زمین تے آسمان دا خلائے، جا تیرے نام انی جنت علاٹ کر دیتی ہے، اللہ اکبر۔ اللہ بندہ کہندہ کائنات دیا ربا تو پوری کائنات دا داتا ہے تے میرے مداق کردہ پہ آئے، اللہ فرماندے نے میں مداق نہیں کردہ پہ
آ جا میں تیرے نام انی جنت الاٹ کر دیتی ہے. اللہ کو اکبر. اللہ اوے دوستا جڑا بندہ گنہگار بندیاں تے اپنی جڑا رب اپنے گنہگار بندیاں تے رحمت کر دے میرے تیرے تے رحمت کیوں نہیں ہو سکتی؟ ہاں ہو سکتی ہے جدو رحمت دا طلبگار ہوئے گا, جدو تیرے دل دے اندر رحمت دے یقین ہوئے گا, جدو جناب تو نا امید نہ ہوئے گا, جدو تو رب دے در تے آ کر کے تلے کرے گا. ناپیاں دے کلم آج پھیرے اللہ سونیا, ماپیاں دے کلم آج پھیرے اللہ سونیا, ماپیاں دے کلم آج پھیرے اللہ سونیا, گل اے پسند تینوں ڈھیرے اللہ سونیا. مل کے پڑھ لو رحمت دا مگین رب معافیاں دے کلم پھر دے گا, معافیاں دے کلم آج پھر اللہ سونیا, گل اے پسند تینوں ڈھیرے اللہ سونیا. غفلت وچ ساری عمر میں گزار لئی, غفلت وچ ساری عمر میں گزار لئی, سر تے گناہ والیا گھیرے اللہ سونیا, معافیاں دے کلم آج پھیرے اللہ سونیا. چنگا گا یا مندہ گا آخر تیرا بندہ گا, آندے آندے گوگی میں تھوں دیر اللہ سونیا, آندے آندے گوگی میں تھوں دیر اللہ سونیا. معافیاں دے کلم آج تیریاں عطاواں کے میریاں خطاواں کی, رب دیاں عطاواں کے ساڈیاں خطاواں کک بھی نہیں. تے شاعر بڑی پیاری گل کر دے, تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی, تیریاں عطاواں میرا دل کر دے اے ہوئی جملہ کی جاواں, تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی, تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی. ٹانا دے مقابلے چے, ٹانا دے مقابلے چے سیر اللہ سونیا, ٹانا دے مقابلے چے سیر اللہ سونیا. گل اے پسند تینوں ٹیرے اللہ سونیا, معافیاں دے کلم آج پھیرے اللہ سونیا. گن گن کے دسا ربا خطاواں میں کیڑیاں, مچ گیا میرے تو مچ گیا ساڈے تو ہنیرے اللہ سونیا, مچ گیا ساڈے تو ہنیرے اللہ سونیا. معافیاں دے کلم آج پھر اللہ سونے. اللہ تعالیٰ اپنے سامنے چکن دی توفیق عطا فرمائے, گناہاں دی معافی منگن دی توفیق عطا فرمائے, جو کچھ سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے. دوستو اللہ دی رحمت دا مہینہ, آؤ اپنے گناہاں دی معافی منگ لئیے, وہ مالک غفور رحیم معاف کرنے والے. اللہ تعالیٰ جو کچھ سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.